یہ جڑے بچے بیٹھے نا کالجاں سکولوں پڑھن والے انہوں نے معلومات واسطے ایک گال بھائی میں کریں ہر سمندر دا پانی نمکین ہوندے ہوندے بھائی سیانے لوگوں نے خطاب ہے میرا انتہائی سنجیدہ لوگوں نے بیان ہے یہ انکار ولایت علی دی وجہ تو نہیں اس سے بھئی مسئلے آتے مثلا کیا مسئلے آتے سمندر لکھاں دی تعداد آبی جانور ہونے ڈیلی ہزارہ انہوں دی اموات تھیں دیا توجہ ہے اگر سمندر دا پانی میٹھا ہوندہ تو انہاں مردہ جانوران دی جڑی بو آئی وہ ساحل تے کہیں گراہن نہ دے ویا کوئی آدمی سمندر دا سفر نہ کر سنگیا توجہ ہے تے اللہ نمک اچ خاصیت رکھی ہے بو کو ختم کر دیں دے کوئی سمجھ آ رہی ہے میری گزارش دیا نا سمندر دا پانی نمکین کیوں سمجھ آئی مسئلہ حل ہویا تاکہ انہاں مردہ آبی جانوران دا تعفن بدبو ساحل تو لوگ زندگی گزار سکیں ملاح کشتیاں تے مسافر سفر کر سکیں جی دیکھو نا عید گزری پیچھے وڈی قربانی دا تو بہت بڑا کھلان دا کاروبار ہے یہ چمڑے دی بو ختم کرنا سے نمک نہیں لیندے ہوتے کوئی نہیں بس سن دے بیٹھے میں بالنج پڑھ دا بیٹھے نمک کے چلہ خاصیت رکھی ہے کہ ہر قسمی بدبو کو ختم کر دیں دے تے ایتا تساں جان دے ہی وے جو نمک تے علی دے عدد برابر ان 100 تے جتھا علی آونے اتھا کفر دی بدبو ختم ہو ویندی ہے مشرکی ختم ہو ویندے منافقت دی بدبو ہاتھ بلند کر کے ختم قرآن نہ آ رہا